سینے اندر دل پکارے۔ اور جشن منان والا قصیدہ ہے، پہلی سطر، ہاں۔ ایک مصرع پڑھاں گے نا، تو پھر فیصلہ کراں گے کتنے کو لائناں پڑھنیاں چاہیے اس قصیدے دی۔ میں آکھ رہا، سینے اندر دل پکارے، دین گواہی چن ستارے، وچ میدان دے منکر ہارے، لا علی دے نعرے۔ انہیں مر کے، انہیں مر کے بھی نہیں مرنا، جیندا امام ہے علی۔ انہیں مر کے بھی نہیں مرنا، شاباش۔ جیندا امام ہے علی۔ اچا نعرہ حیدر۔ مر کے بھی نہیں مرنا۔ جیو۔ ہن میں ٹھیک آکھ رہا سا نا بھئی پہلے میں پڑھن دیو۔ ہاں؟ ذاکر ذاکر ہوندا ہے۔ جی پے، پھر آکھدے وی ہے، سارے نے پروگرام ہے جی۔ اچا نعرہ حیدری۔ سینے اندر دل پکارے، دین گواہی چن ستارے، وچ میدان دے منکر ہارے، لا علی دے نعرے۔ انہیں مر کے، انہیں مر کے، انہیں مر کے، انہیں مر کے بھی نہیں مرنا، جیندا امام ہے علی۔ انہیں مر کے بھی نہیں مرنا، جیندا اچا نعرہ حیدر۔ علی۔ سبحان اللہ۔ سدا جیو۔ پاک بی بی تہانوں آباد رکھے۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام، ایک شعر بھی پڑھنا چاہنا۔ ہاں، ہن حق بندا شعر پڑھن دا۔ آخری بھائی تائیں پوری توجہ، گل کری آکھ رہا۔ وچ اذاناں پیر علی دا، ناں رسول وی لیندا اے۔ عین اللہ وجہ اللہ کعبہ پیر علی نوں کہندا۔ عین اللہ وجہ اللہ کعبہ پیر علی نوں کہندا اے۔ عین اللہ وجہ اللہ کعبہ پیر علی نوں کہندا۔ او ملا توں، او ملا توں، او ملا توں ایویں سڑدا اے، خدا دا نام ہے علی۔ سبحان اللہ، سبحان اللہ۔